بے حق بسم اللہ الرحمن الرحیم، بے برکت بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ چودن دی عزت واسطہ مجلس اعزا قبول فرما، بانیان دی سعی و محنت، خرچ اخراجات، لنگر نظر نیاز سرکار حجت دی بارگاہ وچ قبول فرما۔ جو ثواب وصول ہوئے حاضرین مجلس، بانیان مجلس، معاونین مجلس دے جتنے مرحوم ان بچے بچیاں زن و مرد، اللہ ثواب انہاں دے نام اعمال چ درج فرما۔ زندگی دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما، سایہ لواء الحمد نصیب فرما، بروز محشر شفاعت قائم نصیب فرما۔ اللہ تیری بارگاہ ہتھ بلندن خالی نہ موڑیں سخی حسین دا صدقہ، اسے سال کربلا دی زواری نصیب فرما۔ شاہ نجف دی چوکھٹ چمن دی طاقت عطا فرما، گنہگار کھانوں شاہ مشہد دی جنت دی زیارت کرا۔ حقیقی آیت اللہ، حقیقی حجت اللہ، وارث خون حسین، منتقم میں خون حسین، سرکار قائم دا جلد ظہور فرما۔ دعا مدی قبولیت واسطے ہکا بڑو تے ملت نال اچھی صلوات تلاوت فرما۔ صلوات دا پڑھنا بہت ہی عظیم عبادت ہے، کوشش کرو کافی بیٹھے ہو، ملت نال اچھی صلوات تلاوت فرماؤ۔ اللہم ماشاءاللہ۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی، فقط حاضری ہے، آنا واجب ہے، وعدہ وفا ہو گیا۔ اللہ دے جہان تے ان کسے نبی دے پتر نہیں رلے جی میں علی دیاں دھیاں رل گئی۔ سید و سردار ہو، بزرگ ہو، باپ دی جگہ ہو، میں بڑا عقیدت مند انسان ہوں۔ مصائب دے حوالے نال میری اپنی ہنج آ جاوے تو میں آنا نوکری دا مقصد پورا ہو گیا۔ یہ ذکر بندیاں دا محتاج نہیں، اس ذکر مالک کے ذکر آپ آبا۔ میں کہ اللہ دے جہان تے ان کسے نبی دے پتر نہیں رلے جو میں علی دیاں۔ اللہ تن کربلا لے جاوے، میں سید دی دعا ہے۔ بابا جی بزرگ ذاکران دے جڑے جملے ہوندے آنا وہ کیونکہ مسلح تے بہ کے انہاں تے نزول ہوندا ہے جملے آندا۔ بٹی صاحب ایک جملہ پڑھ دے ہوندے آن تو اس جملے دے وچ ہی پوری مجلس بند آئی تے شریف دی اس جملے تے اچھی ہے نکلنی چاہی دیئے۔ ہر مومن دے دل دی حسرت ہے، وہ پڑھ دے ہوندے آن نہ ہووے آ شام، نہ روے نہ علی دیاں دیاں۔ میں اکثر ممبران تے میں بالکل وینڈ دے قریب آ گیا ہوں، اکثر ممبران تے بابا سائیں میں دکھ لگ دے، تکلیف ہون دیئے، لفظ شام آوے نہ تے بندے دی ہائے نہ نکلے تو وقت میں جھولی چہنا سیدو میں ایک سوال پننا تو میں بول کے اسے گل دا جواب دیوے ہے تو آدھی جو ہائے نہیں نکلی شام سوکھی ہائے بولو جدے بازار ہی چوچا چا آج بھی شریف بندہ برکے نال دھیاں لے کے نہیں گزر سکتا، اسے بازار ہی چو ننگے سر گزریے ہوں دے ماں۔ چلو ایک دعا چمنگیے نکیجے میں وقت وینڈ چکریے۔ میں آپ بحثیت بانی حاضر خدمتاں، بھائی میرا
میں سید دی دعا ہے مالک مزید بخت اقبال بلند فرما، مالک بھراواں دے جوڑ سلامت فرما، والدین دا سایہ قائم اردین سید کم میں دعا کر کے ٹرو بننا جھولی چاہی کھڑا میرا اللہ میں تیرے حسین دا چھوٹا جڑا ذاکرہ میری جھولی خالی نہ موڑے اجڑیاں دا واسطے ہی جتنے بیٹھن انہاں نے اسے سال شام دکھا میں توڑے ہستے دعا منگی ہے تو ہون ہاتھ بن کے توڑے کی منت پہ کرداں میں سید ہی کا گل یاد رکھے جدہ شام ونیا ہے نہ وقت کلہ نہ ونیا ہے یا نال دھی لے جاویں یا نال بہن لے جاویں جدو شام دا داخلی دروازہ آوے نا سلار دی منت کریں بس رکوا کے دھی ہوئی بہن ہوئی ان لحال میں سڑک تے کھلارے چاہ جدن اکسینا بابا میں تھک پہیاں وقت شام در منہ کر کے دھی دے سر تے ہتھ رکھ کے کہ میری دھی جتھے تو ہنیاں تھک پہیے نا اتھے آن دی ماں ترے سورج چڑھ دے جتھے نا اتنی ہے چاندہ ترے سورج لہم دی سیدہ بابا جی میں 3-4 سال درس پڑھے ہاں تاریخ نال منسلک رہے ہاں ممبر حسین تے اگر شام دا بازار پڑھیا جاوے حقیقی مومن موقع تے مر جاوے جد اتھے سیدانی نہیں پڑھ سکدا اے ماجی سلطان تُسی جگہ دا نام سنے ہو سی مجملہ پڑھے سیدن ایسا چو سید آصف علی شاہ ماجی سلطان بڑی دیر سید میرے گل لگ کے روندہ رہا ایو کو جانا اتھے پتہ لگ سی کیڑا ہے جڑا عزت دار ہے اور غیرت مند مجلس اچھ بیٹھے میں سیدہ میں بازار نہیں پڑھ سکدا اتنا کچھ پڑھدا شریف دی دھی آئی تے چپ کر کے لگ گئی بس مکائی وین کری زندانوں ملے آج دی چھت کوئی نہیں سارا مضمون چھوڑ دیتا ہے اسے وین تے کل میرے حصے دی مجلس تمام ہوئی سلار وین بی بی دے حرم اس وے کے لکھیا گیا ہے بائین میرے بابا سید انتظار حسین شاہ میرے گھر بیٹھن بابا جی میں آکھا بابا جی یہ وین میں پڑھنا چاہنا اس کے سید جدہ وین پڑھے نا پہلے ماتمیاں دے گو ہاتھ بننے میں بی بی دے حرم اس بے کے فقط ماتمیاں واسطے لکھے ہن سوالے او دا جواب دے ہوتے میں وین کرا قیدی دی قید چھٹے وہ خوش ہوں دے نا بول کے جواب دے خوش ہوں دے نا ہن ہائے کرے اللہ دے جہان دا پہلا قیدی سجاد جدے زیور لتھن او دی رات ود بھئی ودی راتے زندان تے دروازے تے آکھڑے پھوپی ڈٹھے سجاد رت ودا رونے وقت کوئی نمی شام ہے اما نہیں زیور لہ گئے سجاد قیدی دی قید چھٹے ہوتا خوش ہوں دے تیری رت ود کہیے بابا جی این زندان دی دیوار نال متھا لا کے آدھے اما کی میں خوش ہوں میرا کوئی اکبر والا آیا ہے ماں جڑی گل کی تیئے وہ وینے تھوڑے ہو زیادہ ہو اتنی ہائے کرے ہے ملکہ شام راضی ہو کے ٹر جائے رنی ہے میری سین بی بی ادیے جھال جگہ رکو رات نارو پائے وطن تے ویندے ہیں جیڑے تھی پہ واسط گئے زنجیر لہے دے یا حسین یا حسین سونڈ والے بھائی تھوڑا جیا دوروں میں کنو آواز دیو جھال جگہ رکو رات نارو پائے وطن تے ویندے ہیں جیڑے تھی پہ واسط گئے زنجیر لہے دے ہیں لکی بھرا شام دا زندانے رت رومنہ لائی امامے پھوپی دروازے تے دے دی کھڑیے کہیں لے دیواراں دے بوسے لیندے کہیں لے پتھراں دے بوسے لیندے آن دی مارو کے پیدی سجاد بچڑا زندان تا خالی ہے او ودا کئے قبلینا ہے انہا پتھراں کو کیوں والوالا او کھڑا بوسے لینا یا حسین یا حسین سیدہ دے پھوپی اماں اتھا سار رکھ سم دیا میڈا دل ہے نیندے ہیں ایندے سمڑ والے تکیے
بابے کچھ کھیندے ہیں رومن والے عزادارو شام دے زندان دا دروازہ پھپھی تے بتریجا شام دا نقصان کھلے گن دیں عورتان دے اچھا بولن دی آواز بی بی آدھی سجاؤ دے کون عورتان جڑا اچھا پہیاں بولے گی اما ہوئے عورتان جنہ شام اچھتن پتھر مارے سجاد وقت زندان دا دروازہ کھول مینہ نال کوئی گل کرنا چاہنی ہے دروازہ کھلا آن دی ماں شام دی عورتان دے پاسے دکھا بی بی آدھی شام دی وستی عورتان میری وطن تیاری ہے اجے سکجے ہوئے کہے کو او میں سر کو جھکے دیا آؤ پتھر مارو یا حسین او میں سر کو جھکے دیا آؤ پتھر مارو میں کو بی بی آدھی شام دی وستی عورتاں جیڑے سال ہنڈائے زیور بابا جی اگل سنے ہے جیڑے سال ہنڈائے زیور گدھی نالو ویندی ہاں اگلی گلتے ہے کرے رو کے پیا دیئے تواڈا حاکم تھک پیائے تائیں شام چھڑے دیا سیدہ تیرا مہمانا اے ہن ہاتھ بندہ ایتھے اگر شام دا در دے 2:17 نی میرے حصے دیاں مجلساں تمام ہویاں رومن والے عزادار اس سے تے اچھی ہے چا کرے میں جھنگ تک سید تن دعا دیں دا ویسا یقیناً پردے دے وچ شام دی فاتحہ بھی آئی ہو سی تیرے حق کے دعا کر کے ویسی باوتوں کی رسائیں لہ گئے زیور شام دے بازار چاہیے آن دی ماں چہرے دا ماتم شروع کی دے سیدہ دے اممہ زیور لہ گئے نہیں ہونے کیوں رونی ہے تے رو کیا دیئے عابد بچڑا او ایڈا ظلم تھی اے بچڑا او سادے پردہ داراتے اجتائی موجود کھڑا ہے او سادہ خون دیواراتے جی معزز سامعین